الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين وعلى ذرية الحسين وعلى أنصار الحسين وعلى شهداء الحسين وعلى حرم الحسين وعلى شريكة الحسين وعلى عباس الحسين مظلوم عليه الصلاة والسلام إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اتنا مجمع ہے ایک صلوات اتنی تلاوت فرماؤ ایک صلوات اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی واسطے بھی ہر بندہ ماشاء اللہ لا حول ولا قوة الا بالله والعلي العظيم بسم اللہ سید الانبیاء والمرسلین صلوات اذن کرو جتنا سونا اللہ تو رسول عطا کی تو ہے ایک ویسی صلوات پڑھو سارے صاحب صلاتو وسلام علی وصیہ و وزیرہ و خلیفتہ و ابن امہ و وارث علمہ علم الاولین والآخرین یا صبح الدین امیر المؤمنین علی بسلوات دا بھائی دعا ہے مولا تو رٹورا یا قبول فرمائے ہر قدم مولا عبادت شمار فرمائے بانیاں نے مجالس سلسلہ اشرائے محرم الحرام بٹی صاحبان دائے خانوادہ انہ دیئے سیو محنت جناب سیدہ قبول فرمائے بہت بڑی عظیم معتبر دعا تمام صاحبان دے حق کے کوشش کرنا سارے امینہ کھڑا مالک کسے مومن مومنہ ازادار ماتمی مرد بستور سادات غیر سادات مچوں کسے نو اس وقت تک موت نہ آئے جب تک بہن ویرا دے روزے دا زوال نہ ہو جائے اجازت ہے بات شروع کی جی جیسے اللہ بھی علی ہے اور مولا بھی علی ہے ایک علی اتھے ایک علی اتھے اس نو تے علی سارے مان رہے ہیں اس نو علی تھوڑے مان رہے ہیں مگر جڑا انہوں علی نہیں مندا او دے علی ہون تو حقیقتاً انکار نہیں کر سکتا وہ بھی علی ہے
یہ بھی علی ہے، وہ بھی علی ہے، یہ بھی علی ہے۔ میں چہرے پڑھ رہا کیونکہ بات لمبی نہیں، میں فوراً نتیجہ دینے لگا۔ وہ بھی علی ہے، یہ بھی علی ہے۔ اس نو علی سارے مان رہے ہیں، اس نو علی تھوڑے مان رہے ہیں۔ جڑا اس نو علی نہیں مندا، علی ہون دا وہ اقرار کرتا ہے۔ پاکستان دی قومی اسمبلی تو لے کے قلعہ بھٹیاں والا دی پرائمری سکول دی اسمبلی تک جدو قاری قرآن تلاوت کردا ہے تو تلاوت دے بعد اس دے علی ہون دا اعلان کردا ہے اور آیت ضرور پڑھتا ہے کہ صدق اللہ العلی العظیم، کہ سچا ہے وہ اللہ جو علی بھی ہے اور عظیم بھی ہے۔ جدا ہاتھ نہیں اٹھیا نہیں ماتمی حضرت عباس دا، سچا ہے وہ اللہ جو علی بھی ہے اور عظیم بھی ہے، سچا ہے وہ اللہ جو علی بھی ہے اور عظیم بھی ہے، یا صرف سچا ہے وہ اللہ جو علی بھی ہے اور امامیہ گھروں میں کیوں جو بیٹھی ہے، سچا ہے وہ اللہ جو علی بھی ہے اور عظیم بھی ہے۔ تو محسن نے کوئی پیادہ ہے، اگر وہ بھی علی ہے اور یہ بھی علی ہے تو شہید کا مشت مقبرہ ہے کہ شکستہ حوصلوں پر اس میں اعظم سے شباب آئے، شباب آئے تو دامن میں ثواب بے حساب آئے۔ خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر، فلک سے بھی جواب آئے، نجف سے بھی جواب آئے۔ جنا علی ماں میں آخر تک دروازے تک ہاتھ اونچا کر کے بولو حیدری، اے ہاتھ کسی دا محتاج نہ ہوئے، منہ بند کر کے داد نہیں دینی۔ اللہ تعالیٰ سلامت، اللہ تعالیٰ سلامت، ہائے دریا نہ جڑا پیر دا نام چاند تو ذرا ڈھلا پی جاتا ہے، جنو گرمی لگتی ہے گھر اے سی لاوے گھر بوے، جی علی دا نام نہیں چاہ سکتا کوئی، علی تو بڑا نواب نہیں ہے۔ دنیا دی جس مرضی تیز ترین لیب چلا جا، بندے دا پیو پتہ کرنا ہوئے تو خون دے ٹیسٹ کرا، ڈی این اے کرانا ہوئے تو وہ تن فوراً رزلٹ نہیں دے گی، وہ کہے گی کل آ جا، پرسوں آ جا، ترسوں آ جا، 24 گھنٹے دا ٹائم ہے، 48 گھنٹے دا، 36 گھنٹے دا، 72 گھنٹے دا، 72 گھنٹے دے بعد فیصلہ ہوگا کہ یہ حلالی ہے کہ نہیں ہے، ڈی این اے اس کا پوزیٹو آیا کہ نیگیٹو آیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، 5 لاکھ دے بندیاں دے آدھے کھلو کے میرے پیر دا نام چاہ، 1 منٹ پتہ لگے گا حلالی کون ہے۔ ہاتھ جگر کے نجف تک صدا جائے، علی لال قلندر محمود، اے ہاتھ کسی دا محتاج نہ ہوئے، اما حسین دی ساتھ پہ خیرات رکھے جنہ بلند ہو رہا ہے، اے فوراً منٹ چلار جی نتیجہ سامنے، نوید شاہ جی فوراً ریزلٹ سامنے۔ نماز عمل ہے، روزہ عمل ہے، حج عمل ہے، زکوٰۃ عمل ہے، خمس عمل ہے، جہاد عمل ہے، تولا عمل ہے، تبرع عمل ہے، نہی عن المنکر عمل ہے، یہ جو بھی ہے عمل ہے، مسجد بنوانا عمل ہے، بکن کھانا کھوانا عمل ہے، راہ خدا اس خیرات کرنا عمل ہے، مسکین دا خیال کرنا عمل ہے، مجلس چانا عمل ہے، عزاداری کرنا عمل ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، میں کلمے دی قسم جا کے پیادا، علی عمل نہیں ہے، علی خیر العمل ہے۔ تیرے عقیدے دا پتہ لگے اس گل تے، علی عمل نہیں ہے، اللہ سلامت رکھے رحمت بھائی، علی عمل نہیں ہے، پھر شک دے، علی عمل نہیں ہے، علی خیر العمل ہے، اور کوئی آپ اسی آکھیا بھی نہیں، آکھیا بھی رسول ہے، دو مقام تے رسول فرمایا کہ علی ایک تقدیر تے اعلان ہون لگا تے رسول فرمایا بلال، اچھا بلال دی خوش قسمتی ویکھو، بلال یہ جس دو باری علی نو خیر العمل دی صدا نال بلایا، رسول فرمایا اچھی جا تے چڑھ دے آ کہ یا اللہ خیر العمل، تے دوجی باری بلال کتھے آ کہ 8 ہجری ہے، فتح مکہ ہے، 1.25 لاکھ بندے آ نال آمنہ دا چند مکہ اچ داخل ہو گیا، رسول فرمایا نماز کا وقت ہے، بلال اذان دے، کعبے دی چھت جا، بلال کدے سجے کونے تے، کبے کھونے دے، وہ کدے اس کونے تے، کدے اس کونے تے، او بندے آکھے اذان کیوں نہیں دے، اصل کہ یار پریشان کھڑا ہوں، جب زمین پہ ہوتا تھا اسی کی طرف منہ کرتا تھا، یہاں پہ ہاتھ رکھتا تھا، اللہ اکبر کہتا تھا، ہن میں اسی دی چھت تے کھلوتا، میں دسو میں منہ کڑے پاسے کراں، یہ زہرا دا بابا مسکرا کے پیادا، بلال پریشان کیوں ہے، وہاں منہ کرو جہاں خیر العمل علی کھڑا ہے۔ زبان نال بول، زبان نال تائید ہونی چاہیے، تیرے عقیدے دی اُدے منہ کر جتھے خیر العمل،
پاسے منہ کر جے خیر العمل علی کھلوتا پریشان کیوں علی کے چہرے کو دیکھو دو اذان علی کے چہرے کو دیکھو دو اذان ہائے ہائے علی خیر العمل ہے منان نہیں آیا کہ میں منا کے یہ تکلے بٹیاں جو نکلا آج پانچ محرم کی علی نو من نہیں من جب رسول ہاتھ ناپ کے خالی بکھایا رسول علی پہنچایا ہے منوایا نہیں منن منان علی گل تے رسول فرمایا یا علی تمہیں وہ چھوڑے گا نہیں جو حلالی ہو وہ مانے گا نہیں جس کے نطفے میں شکوک و شبہات ہوں اے پھر علی دا اپنا مقام ہے ایڈے مجمع کو صاحب عقیدہ بندہ شہزاد پیر چپ کر گیا تے دکھ لگے گا اے علی دی اپنی منزلت ہے علی دا اپنا مقام ہے علی دا اپنا وصف ہے علی دی اپنی عزت ہے علی دی اپنی عظمت ہے علی دی اپنی توصیف ہے علی دی اپنی تقریم ہے علی دی اپنی تعظیم ہے رسول اللہ منوایا ایتھے تے علی منوایا انتہائے اچا نارا نہ مارنا بار پتا نہ لگے بشیا سچے امام دا نام چاہتے پہ اللہ تو چاہے دونوں علی عمل نہیں ہے علی خیر العمل ہے علی علیہ السلام دی او ذات ہے جس بغیر علی دے ماں باپ دا گزارا نہیں علی بھائی نہیں ہے علی دے ماں باپ دا گزارا بھی علی دی ولایت دے بغیر علی باپ دا بھی محسن ہے علی اپنی اماں دا بھی محسن ہے نہیں ایک منٹ چار سالاں دا تہاڈا پیر آئی تے بی بی فاطمہ بنت اسد اپنے گھر دیاں کماں وچ مصروف میرے مولا علی بظاہر چار سال دے بظاہر مکہ ابو طالب دا پاک مطہر طاہر ویڑا بی بی گھر دیاں کماں وچ مصروف آئی تے امیر المومنین آوین کدے ماں دا ہتھ پکڑن کدے دامن پکڑن کدے چادر پکڑن میری سین فرمایا علی آج اپنے بابا ابو طالب کو آنے دو میں تمہاری شکایت ابو طالب سے لگاؤں گی اے جی میں گھر دے بڑے دا روک دیتا جاندا ہے علی فرمایا ہے اما کدے موسنا دی شکایت کسے لائیاں پیچھے رہ گئے ہو تسی پیچھے رہ گئے ہو ڈبیاں تو پیچھے تے مفت سن رہے ہو میرے سردار نظر ہی میری ہن پئی ہے بیٹھے بھی جوان ہو بیٹھے بھی بالکل سمن بکمن کدے موسن دیا شکایت اما کس لائیاں اما علی دی فرمایا بے تو میرا محسن کیویں ماں انسان دی محسن اول ہے ماں معاشرے میں تہذیب کو ڈھالتی ہے ماں معاشرے کو آنے والی نسل تمدن کے ساتھ دیتی ہے اسی واسطے آدن امیر المومنین نے فرمایا کہ جب رشتہ کرنے جاؤ تو یہ نہ دیکھو کہ وہ میری بیوی کیسی ہوگی مولا فرمایا یہ دیکھو کہ وہ میرے بچوں کی ماں کیسی ہوگی یار تو نجن سمجھ نہیں آئی کہ لے آلو ایڈے سیانے منجن ہون فیصلہ ہو جاندہ ہے ماں محسون ہو بیٹا یزید ہوتا ہے ماں بطول ہو بیٹا حسین ہو ماں بڑھا دیئے جو کچھ بھات کھول میں میرے جان بدیاں تھنل تے نہیں علی سمجھ آئے گا تو میں تو آج پہلی دفعہ کلیج بات ہی علی علیہ السلام دی فضائل تے شروع کی تھی ہے انڈیا دی شاعرہ ہے دیوی روپ کماری مسلمان ہے کافر نہیں ہو ہندو ہے وہ کسے ہور نو پوچھ دیئے تیرے خدا دی عبادت نہیں کر دی وہ ساتھ نہیں کر دی تھی بدے ہتھا نے چار مصرے لکھ کے آدھیے دیکھ مندر سے اپنی مسجد کو سب جماعت نے ہاتھ باندھے ہیں جنہوں نے زینب کے ہاتھ باندھے تھے ان کے قدرت نے ہاتھ باندھے ہیں
हाथ उठा के बोलो अली लाल कलंदर अली हर। बेटा बेटा सैयदादा बेटा आप मेरे मोहसिन कैसे शहजाद भाई किवें किवें किवें। मादा अली ने हाथ पकड़िया अली मादा हाथ नप के मुसल्ले मसनत ते बहाया अली अलैहिस्सलाम मां दे सामने बैठ गए। अम्मा बात पुरानी मेरू देखना अम्मा बात पुरानी है मैं तुम कोई वाकिया याद करावा कि मैं आपका मोहसिन कैसे हूँ। भाई तू लेके ओ दरवाजे तक दादार तक जनाब फातिमा बिनते असद फरमाया अली मन याद करवा केड़ा वेला है जब तू मेरा मोहसिन बनया। अली अलैहिस्सलाम दी बज़ाहिर उम्र है 4 साल ली तेरे पीर फरमाया अम्मा आज से बहुत अरसा पहले की बात है जब मेरे बाबा अबू तालिब नाल तुहाडा अक्द होया। अम्मा अक्द दे 7वें दिहाड़े मक्का दा मौसम खुशगवार हो गया अम्मा तुसी हजरत अबू तालिब नु आख्या एक खेमा चाहिए 7 खनीजे चाहिए। हजरत अबू तालिब ने खेमा भी दिता और 7 खनीजे भी दितियां। मक्का तो बाहर खेमा लग गया अम्मा हवा खुशगवार चल रही आई अम्मा तुहाडियां कनीजा सैर करन लग गईयां अम्मा तुसी खेमे च मुसल्ला पाया अम्मा तुसी इबादत खुदा शुरू कीती। अम्मा थोड़ी देर बाद जंगल दे खून खुआर शेर दियां गाजां दी आवाज तुहाडे कन्नां ते आई अम्मा तुसी परेशान हो गए इस शेर तो किवें अम्मा शेर तेरे खेमे ते हमलावर होया टंडोली जहान लगिया। हजरत असद दा एक वर्द दसिया होया याद आ गया कि बेटा जहां मुश्किल बन जाए वहां पे कहना या फारिसुल हिजाज अदरिकनी या फारिसुल हिजाज अदरिकनी या फारिसुल हिजाज अदरिकनी। ये साथ ना खादा हजरत अली दा ओ क्यों नहीं जाएगा पीर दी शान ते। अम्मा तुसी विरत कीता अम्मा मशरक वाले पासों एक जवान आया ओदे चेहरे ते नकाब हा ओ घोड़े ते सवार हा ओदे हाथ च तलवार हा अम्मा तलवार शेर दी मारी अम्मा शेर जमीन दफन हो गया अम्मा उसने रहवार मोड़िया तुसी अगे आ गए ना मैं गरीब नी थी हाँ ना मैं गरीब नी सोजा हाँ मेरे साहबरे विराज मेरे पेके विराज मेरी जान बचाइया कोई शिला ले जा। अम्मा तेरे गले स्त्री मोतिया वाला हार आई अम्मा तुसी वो हार गड़िया तब कभी तारी हो गई फातिमा बिनते असद के बदन में फरमाया अली ये राज ये राज ये राज ये राज तो या मुझे पता है या खुदा को पता है। खला यदा है फी जायबा है 4 साल अंदी अली ने सज्जा हाथ जे बिच पाया त्री मोतियां वाला हार कढ़िया मान वादा मोदी गिण हम तो फिर संभाल के रख गए। हाथ जा करके अली लाल कलंदर बोलो अल्लाह शहजाद भाई सलामत रखिए। अम्मा हम वहां भी थे मोहसिन भाई इसरार जी अम्मा हम यहां भी हैं। अली ओ इमाम है जड़ा अपनी माँ दा भी इमाम है अली ओ इमाम जड़ा अपने प्यो का भी इमाम है अली ओ अमीर है जड़ा माँ वास्ते भी अमीर अल मोमिनीन है बाप वास्ते भी अमीर अल मोमिनीन है अपने तो वड्डे भिरावां वास्ते भी अमीर अल मोमिनीन है। और मजहब अहले बैत अगर अमीर अल मोमिनीन इस्तेमाल हो रहा है तो फकत अली इब्ने अबी तालिब वास्ते हो रहा है। हर इमाम का एक मखसूस लकब है जरा किसी दूसरे इमाम नाल इस्तेमाल नहीं होता सादा जी और आम फहम मिसाल है सैयद उस्साजिदीन। अगर सैयद साजिदीन जहन चाहे तो चौथे इमाम की शख्सियत जात किरदार मेरे मौला दा जहन चाहता है हत्ता के साजिद सारे ने बाकर उल उलूम इलम दा मंबा सब ने लेकिन पंजवें इमाम नाल मुख्तस है। एक बंदे ने घोड़ा से बैठा इमाम हसन अलैहिस्सलाम ते एक बंदे ने मेंज रकाब एन चुम्मी ते मौला दा पैर चुम के फरमाया या अमीर अल मोमिनीन एक मसला दरपेश है। मेरे मौला दे चेहरे ते जलाल छा गया अली के पुत्र फरमाया खबरदार मैं अली का बेटा हूँ फातिमा का बेटा हूँ मैं सैयदा का बेटा हो के भी अमीर अल मोमिनीन नहीं कहलवा सकता ये खुदा ने इनाम मेरे बाबा अली को दिया है। मैं अकल का इलाज करा जड़ी कौम बतूल दिया बच्चियां अमीर अल मोमिनीन नहीं आती बाजारी मार दिया बच्चियां अमीर अल मोमिनीन
کیسے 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 کہ فقط ذات ہے علی علیہ السلام دی، یا علی یا علی، کہ جڑی امیر المومنین کہہ رہا سن آج پوسٹ پون کر دیو، آج پوسٹ پون کر دیو پریشان تو نہیں بیٹھے ان شاء اللہ آمین اللہ اشرہ محرم الحرام وہی کرن لگا قلعہ بھٹیاں بھی اور امام بارگاہ بھٹیاں والا مسلم بن نکیل ٹھوکر نیاز بیگ ان شاء اللہ زندہ رہے تو نوکری ہو سی تامل حکم ہو گئی تھوڑی علی وہ امام ہے جس تو بڑا نواب کوئی نہیں، جس تو بڑا راٹ کوئی نہیں، جس تو بڑا سردار کوئی نہیں، ممبر دی عزت دی قسم علی تو بڑا غریب بھی کوئی نہیں، علی دی ذری تے لکھو ہے السلام علیک یا اول المظلوم، دنیا دا سب تو پہلا مظلوم تیرے تے میرا سلام، برو دے معاشر عرش دا پاوا نپ کے سب تو اچا وین کرن والا تیرا پیر علی ہو سی، آواز رب جلیل آئے گی یا علی میں تیرے تو زیادہ بہادر کوئی بنایا ہی نہیں، کیوں رونا ہے علی عرش دے پاوے نال ٹکر مار کے آخسی مالک میرا نقصان بڑا ہویا ہے، بلاؤ ہائے کرنا لے، آواز رب جلیل آئے گی گناہ نقصان گنوان نقصان، علی دی آواز آئے گی اے کھڑی ہے رسول دی امت، او کھڑے نہیں پاک رسول، انہوں تو پوچھ بدر اچ کون لڑیا ہے، عہد اچ کون لڑیا ہے، خندق اچ کون لڑیا، اور فاتح دا حصہ دین اسلام وچ اصول ہے، مال وچوں اد فاتح دا ہے جدے ہاتھ تے فتح دی تلوار ہے اد اس دا ہے، علی فرمایا خیبر میں فتح کیتا، خندق میں فتح کیتا، بدر میں فتح کیتا، حنین میرے ہتھوں فتح ہوئی، یہ جنگا میں فتح کردا رہا، میں اپنا مال وی چا کے انہاں دے بچیاں دیندا رہا، سونے دیاں اٹاں نال خیبر دی فتح تو بعد کئی مہینے تک صحابہ دے بچے مدینے دیاں گلیاں اچ کھیڑ دے رہے، علی رو کے فرمایا اس رات میرے حسن حسین بھوکے سوتے رہے، میں اپنا حصہ بھی چاہ کے اس امت دے حوالے کیتا، ہائے دسے بھائی کتھے کتھے عزادار ہے، میں پوچھنا یہ چاہنا انہوں تو پوچھ نہ میرے بعد میری دھیاں نو ماریا کیوں، انہوں میری دھیاں جنگلیں کیوں رلائیاں، انہوں میری دھیاں مرحبا مرحبا مرحبا، ایک علی کی دشمنی کیا کیا قیامت ڈھا گئی، لکھن والا جڑا بھی ہے اللہ انہوں اگر زندہ ہے تو سلامت رکھے اس حد کی تھی، چلا گیا تو دی مغفرت ہوئے، ایک علی کی دشمنی کیا کیا قیامت ڈھا گئی، ظلم کی حد چلتے چلتے کربلا تک آ گئی، مکمل تاریخ اس لکھ چھوڑی، او میں تیری حیات دارین قربان کرا، اج رونا نے انہاں غریباں نو جنہاں ہمیشہ علی اکبر دے لتھے ہو پائے، رو نہیں ازاد ہے بت شام دی ملکہ کھیٹوری تو میں بھی جوڑی آئی، اور میرے ازاداروں اگر تو تسی اس ذہن چیز نو ذہن وچ پکا رکھو گے کہ بی بی پاک نے پتراں نال او محبت ہی نہیں کیتی جڑی ممتا وچ شامل ہے اولاد واسطے، تو دا مطلب ہے بھائی علی دی دھی نے محبت دا حق نہیں ادا کیتا پتراں نال، اور اگر علی دی دھی نہیں کیتا پھر دنیا دی ماواں سکھیا کتھوں ہے پتراں نال پیار کرنا، یہ کوئی ساڈی ذاکری لفاظی تے ہو سکدی ہے لیکن حقیقت نال اس دا تعلق نہیں ہے، علی دی دھی دے بہو لڑ لے پتر، انہاں دا بابا رئیس و تجار رہی سید و تجار جعفر تیار دا بیٹا،
ایڈے کو لڑ لے ہن میں روایت اس پڑھیا ہے مدینے دے شہر بنو ہاشم دے محلے چ ترے بچے ہاشمیاں دے ایسے ہن جنہاں دے چہرے ماواں چھپا کے رکھ دیاں ایک اکبر تے دو عمر محمد بلا تیری حیات میں دارے قربان کراں کھک نہ کا میرا وی مسائل پہ پڑدا ذہن مسائل والے پاسے لایا ایک اکبر تے دو عمر محمد اور یہ بڑے ہی لاڈ لیا نزاداروں اور امام حسین علیہ السلام نے انہوں کا نام فہرست نہیں لکھے ہاں جی انہوں کا نام پہلے فہرست شامل کوئی نہیں کیوں نہیں حسین نو پتا ہی بہن میری اکبر بھی پالیا اکبر بھی دینا دو پتر اپنے بھی دیسی متے فرا کے پتروں دے مر جائے میرا اللہ گواہ قلم چاہ کے برا دے ہاتھ دے کے پیا دیے نا لکھ جنہاں موت مارے آئے انہاں دی ماں زہرا نہیں یہ تیرے لگنے تے نانے دے کلمے پیچھے میں نہیں قربان کر سکتا بھلا لکھ کسی کم میں جھائے اللہ بھائی شہزاد دی والدن شفا عطا فرمائے جتنے بیمار نے مولا شفا عطا فرمائے اور مدینہ دی گلی ٹر رہے ہیں دعائیں شہزادے ایک دوسرے دے ہاتھ ہاتھ پائے شروع ہو گئی یہ بات جتنا ایک روایات وچ مینوں حضرت ان محمد ملے میں اتنا تن سنا رہا اے دوسرے ایک دوسرے دے ہاتھ ہاتھ پائے ہوئے ایک 9 سال دا ایک 10 سال دا بے اختلاف روایت جڑا بڑا ہے اون 11 سال بھی لکھی گئی ہے 9 یا 11 سال 9 یا 10 سال 9-10 دے ہون یا 9-11 دے ہون کو بچے برچیاں دے قابل تے نہ یہ بچے کو تلوار دے قابل تو نہ زیادہ ہوں اج دوجے کے ہاتھ چ ہاتھ پائے ہوا ہے مدینے کی گلی ٹر رہے تو وڈا چھوٹے پہ آتا ہے اصا سنیا سارے مامے عراق جانا ہے تو نال ساری ماں بھی جا رہی ہے تو نکا پہ آتا ہے اما نو تو ٹرن کا ڈھا ہی نہیں آتا ہے کردا میرا زیادہ اما نو تو ٹرن کا ڈھا ہی نہیں آتا تو میں سنیا ہے مامے جانا ہے کربلا تک تو ماں جانا ہے شام بھلا میں تیری حیات و دارین قربان کرا بابے نال گل کریے مرحبا بابے نال گل کریے کہ بابا مامے ساڈا نام نہیں لکھیا ساڈا نام تے بابا گل کرو جناب عبداللہ کو لے گئے بابا ساڈا نام لکھوا بابا ساڈی ماں جا رہی ہے بابا ڈھیر سارے پردے دار ہور بھی ہیں لیکن ساڈی ماں ازل دی پردے دار ہے بابا ساڈی امن ڈرن دے ڈھا نہیں آندا بابا او ستارہ کلیزہ نال مصلی تے آندی ہے بابا کوئی تو ہوے نا خیال رکھن والا حسین ابن علی نے بلوایا حضرت عبداللہ بھی آ گئے اور جناب اون محمد بھی آ گئے تے عبداللہ فرمایا میرے پتر کو جاکھنا چاہ رہے ہیں میں نہیں میرے پتر کو جاکھنا چاہ رہے ہیں تربیت ویکھی کربلا والیاں دی اینج پیو اگے بھی ہاتھ جوڑے اینج مامی اگے بھی ہاتھ جوڑے تے نکے نکے سید پیا دے ماما ایک گل تے دسو جس جنگ وچ جا رہے ہو علی اکبر لڑنا ہے اوتھے حسین فرمایا میرا لال بچنا کسے بھی نہیں فرمایا پھر اکبر تو پہلے بہن دے پتر کو ہاں میں پتہ لگے بھائی کتے کتے عزت آ رہی ہے جلے عبداللہ پتران تو سنیا نا اکبر تو پہلے بہن دے پتر کو ہاں دعا پتران نے منہ چوم کیا دا آج پتہ لگا تھوڑی بات ادا زینب او میں عالیہ دی تربیت تو صدقے ہے مرحبا تیرے پتران گرم ہوا نہ لگے ہائے کردہ نال مومن تری ہائے لگوا ہو دا آوے ہوں جناب عبداللہ نے وکری سواری تیار کروائی اپنے نہ پتروں واسطے وکری سیارے وکری سواری تیار کروائی حضرت قاسم گھوڑے تھے حضرت اکبر گھوڑے تھے حضرت عباس گھوڑے تھے ہاشمی جوان گھوڑے تھے یہ دو بچے ایسے آئے اکبر دے جے لتھے ہوئے پوائس تھا اکبر نال محبت آس نہیں تا انہاں دے جوڑے عرشا تو آندے یار میری سین اپنے پتر کون سمجھے اولاد والا کون سمجھے میں ایک مثال نہ سمجھانا ماں ویکھے میرے پتر دور جانا ہے تے انہاں دا نہ کوئی وڈا بھرا نال ہے نہ بابا نال ہے عتیق بھائی جلے ویکھ دیا نہ کوئی نال نہیں ماں پھر کوشش کر دی ہے میں رشتہ داراں تے وسا نہ کراں میں اپنے پتران دور نہ کراں میں اپنے پتران دے نال چلی جاواں میرا اللہ گواہ یا زدارو رشتہ دار ڈھیر لگ دیں لیکن ماں دی ممتا مجبور کر دیئے پتر میری اکھاں تو ہو لے نہ ہوئے عبداللہ ابن جعفر تیار دو وکریاں شہانہ سواریاں پتران وستے تیار کی دیاں آلیہ محمد بیٹھی دے فرمایا پتران گھوڑے تو لہا میرے سامنے محمد سبحان
اٹھ ٹردا جائے گا میں کدے اون دا چہرہ ویکھ سا کدے محمد دا ویکھ سا او میں نانے دے کلمے پیچھے لالا نی جوڑی قربان کر اور جناب ابے اون محمد ماں دے نال محمل وچ بیٹھ کے سفر کیتا ماں دے نال محمل وچ بیٹھ کے 28 رجب تو جڑے ہوئے اور سید کربلا پہنچ گئے ہائے کون سطر تے ہائے کرے گا کون کتنی ہائے کر لے گا تے سطر دا حق ادا ہو جائے گا کربلا پہنچ کے دوویں شہزادے شب عاشور ہر ماں پتر تیار کیتا ہر ماں قربانی تیار کیتی اسماعیل 6 مہینے دا بھی تیار ہو گیا اسماعیل 18 سالاں دا بھی تیار ہو گیا اسماعیل 13 سالاں دا بھی تیار ہو گیا تے اے دوویں شہزادے ماں دے خیمے دا چکر لا رہے ہر کسے میٹنگ کیتی ہے جوانا آپس وچ کیتی ہے کل اکبر بچ جائے شہزادے قاسم نے کیتی کل اکبر بچ جائے شہزادے سارے کیتی اے ماں دے خیمے دا چکر لا رہے حضرت ابا 110 خیمہ آئی 110 خیمہ آئی تے 7 کناتاں دے اندر علی دی دید آدھ وچ خیمہ آئے اے او خیمہ آئی جس خیمے حسین جیسا امام اجازت بغیر نہیں آندا وسدی آئی تے حسین نہیں آندا اجڑی ہے تے شمر گھوڑے سمیت دا ہن شہزادے اس خیمے دا بھلو کسے کا میں چھائے نہ ہے علی بھائی شہزادے اس خیمے دا چکر لا رہے ہیں حضرت عباس دین دے انہ پہرا اے 70 سمجھو مسائب دی یار قیامت تک رومن استے کافی ہے حضرت عباس دین دے انہ پہرا غازی دی تلوار بے نیام ہے تے غازی یا دن میں پہرا دین دے 7ویں کنات دے اندروں گزریاں تے میں ویکھیا دو چھوٹیاں چھوٹیاں تلواراں دو سیدہ نے چاہیے ہوئیاں ماں دے خیمے دا چکر لا رہے ہیں تے ایک سجیو آندا ہے ایک کھبے آندا ہے ہائے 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 ایک آدھا یا حافظ ہو دوسرا آدھا یا حفیظ تے میں پوچھیا امتحانن کون ہو آلیہ دے خیمے دے گر چکر نہ ڈالے تے تلواراں سدھیاں کر کے آدھے خبردار اچھا نہ بول علی دی تھی آرام پہ کر اے او خیمہ ہے جتے عباس دی مرشد دادی آرام پہ کر دی ہے کوئی پکھی نہ اڑے کوئی ملائکہ تھا نہ گزرے علی دی دھی دا خیمہ ہے ہن شہزادے ماں دے خیمے دا طواف کر رہے ہیں او میں تو ہائے تو دارین قربان کراں طواف کر دے جناب ام کلثوم دے بارے چ آکھیا جاندا ہے بے اولاد سین آئی پتر نائی بی بی کو دی ہائی نا تو واضح ہے ام کلثوم پتر نائی ای تو وجہ سارے رستے رون دی آئی اے ہن تہن سمجھ آ گئی ہے پھر اس درد دی تہن سمجھ آ جائے گی مزے حسین علیہ السلام دے خیمے کولو گزرے ماں دے خیمے کولو گزرے اگے اگے حسین کلثوم دا خیمہ ہن گزرے تے کوئی دعا پئی کر دی آئی کلثوم اس ویلے تے ادوں میں سید روندے ماں کو لگ گئے اماں اسا سین کلثوم دے خیمے کولو گزرے ہاں تے اماں او پیا دی آئی میرا اللہ ایک پتر تو ہو گیا نہیں سمجھے تسی حضردار جڑا میں کل حسین تے قربان کرائی ہاں استقلال دی ملکہ عباس دی مرشد زادی 70 سمجھی دوواں پتراں دا ہاتھ پکڑیا اون دا اور محمد دا سدھی سین کلثوم دے خیمے وچ آئے کلثوم ویڑے دی زہرا نو آندا ویکھیا میری سین تو مسرت چھٹ گئی علی دیاں دھیاں نوواں اٹھ پیاں عربی بھی رستہ چھوڑیا پتراں نو کلثوم دے سامنے کھلار کے پیا دی 10 قربانی کیڑی رکھنی ہے دس انہاں دوویں چوں کیڑا قربان کر لئی اپنے حصے دا جیڑا دل آندا ہی رکھ لے امام حسین علیہ السلام نے بلایا گیا امام فیصلہ فرماؤ میں ایک پتر بہن دے نامے قربان کرانا ہے حسین بلینی نے فرمایا آن آلیہ دا ہو گیا ہائے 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 تے محمد میری بہن کلثوم دا محمد میری بہن کلثوم دا ہو گیا میری سینا دوواں پتراں نو اپنی بہن دے خیمے چھوڑیا آ میں تیرے ماتم دی سطر آتا حسین بہن دا ہاتھ پکڑیا فرمایا آدھ رات دا ویلا ہے آ زینب میں تن کربلا دی مقتل گاہ ویکھاواں میں اوتے جاواں ویکھاواں جتھے میں سجدہ دینا ہے حسین پہلے اوتھے لے آئے جتھے ڈھیر سارے سنگریز یار حسین فرمایا ایتھے غریب گھوڑے تو لڑائی اوتھے حسین سجدہ دینا ہے اوتھے میری دین تماچے لگنے نے اوتھے میرا عباس لہنا ہے اوتھے میرا اکبر لہنا ہے اوتھے میرا قاسم لہنا ہے تیری ہائے آخر تا کہانی چاہیے زدار سارے دا سن کے چادر لا کے پھرا دے ہاتھ رکھ کے آدھی تے میری جوڑی کتھے لہنا ہے
میں تیری ہائے تو دارین قربان کراں حسین بھیڑ دی گل اس وچ پا گیا تے تیری جوڑی جو ایک نو می نواہر مرحبا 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 بھلو بابا بھلو بابا کسے غم میں جھائے نہ آیا زیادہ تیری جھوڑی وچوں ایک لانا ہے کربلا تو نو میل باہر جڑے کربلا دے زوار ہو او تا گواہی دے ہو زیادہ رو ایک لانا ہے نو میل باہر دوجہ دی مقتل گا گنج شہدا او میں تیری ہائے تو دارین قربان کرا دیں چڑھ پیا دیں چڑیا تے فجر دی نماز تو فوراً بعد علی دیاں تروں دیاں رل بیٹھیاں تے میری سینی آپس وچ میٹنگ کیتی بھاویں جو اکبر میں پا لیا ہے لیکن اکبر تو بعد حسین دا کچھ نہیں رہ جاتا کسے طریقے اکبر دی قربانی روکی ہے بچنا اکبر بھی نہیں لیکن پہلے ٹوری ہے اپنے کسے طریقے اکبر دی قربانی روکی ہے پہلے ٹوری ہے عالیہ فرمایا پھر سب تو وڈی میں ہاں تے میرا پتر آن ہے تے کلثوم فرمایا نال جوڑی محمد نال رل دیئے اسی دوہاں انہاں ٹور سائیں سین فرمایا میں دو پہلے کو آئی ہاں دے امر کرو سینی تے پہلے کنیز دی بھائن دو اپنے قربان کرا لے کوئی تے بیٹھو سی ہائے کرنا آزادار لاہور دی ملکہ دے منہ تے ہاتھ رکھیا دیا نا سا ہن اجڑنا ہے تو جنگلاں دی اجڑی ہوئی ہے مرحبا ہن ساڈی قربانی دا ویلا ہے امام علی مقام نو بھینا بلایا بھینا دے خیمے سیدزادہ حسین ابن علی آ گئے حسین فرمایا میڑیاں بھینا کیوں بلایا نے فرمایا اکبر بچا اے میرا اون حاضر اے میرا محمد حاضر واہ میرا امام تیری مسئلے حد تو دارین وارا بطول دا پتر رو گیا دا جب میں توانے پہلے کو آئے کل مورے خنجنا لکھے حسین بھینا دے پتر پہلے بھرا ہے حسین فرمایا پہلے میں اپنے ویڑے دا محمد چورسا جس تو بڑا میرے ویڑے دا ہو نقصان کوئی نہ ہو دے بھلو وزادار جلے امام علی مقام نے حضرت علی اکبر دی لاش چاہ کے روایات نے انج دسیا ہے علی اکبر دی لاش چاہ کے بھینا دے خیمے چ رکھی اجے ساریاں علی دیاں دھیاں نواں علی دیاں پوتریاں علی دیاں دوتریاں علی دے وہڑے دے سارے پردے دار حضرت علی اکبر نو ماتم پے کر دیاں یا سامنے عالیہ دی نظر پئی ہے اپنے جوڑی تے جڑی ایک بے نال گل پئی کر دی آئی میری سین اکبر دے سینے تو نظر ہٹا کے آکھیا آن محمد تلوار چاہو یا کربلا دی امام دے حوصلے تو تارے انوارا آن محمد تلوار چاہو میرا پتر ہن ساڈی واری آ گئی ہے میں ایک جملہ پہ آدھا قلعے دے مزاج دا قلعہ نہ ہائے کرے تے کون ہائے کرے سلار جی ست واری گئی ہے عالیہ پتراں نوں لائے کے حسین کول حسین فرمایا بھین تیرا اجڑنا میرا اجڑنا ہے تے بھین پیا دی اکبر تو بعد کوئی جیندا رہ گیا ہے ہن میری بھی قربانی چورنا میرا اللہ گواہ ہے اللہ دے نبی دی زوجہ ہائی اللہ دے نبی دی ماں ہائی نا او دا حجر آئی وہ ست واری دوڑی آئی کہ میرا مر نہ جائے قرآن میرے سر تیرا زینب سات والی دوڑی ہے میرے بچ نہ جا ہائے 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 ان حسین ابن علی دے سامنے آ کے پیا لکھ واری آکھا میں تواری سمجھ تو دارے قربان کرنا او نا محمد تے ہائے کرن والے کوئی نہیں روندا انہاں نے ہائے کر لینا آزادارو مت سین آکھے ب قاسم بھی ہائے مال رومن والے ڈھیران اکبر بھی ہائے رومن والے ڈھیران میرے او محمد نو کسے ہائے نہ کیتی او کلے تے آزادارو میری سین فرمایا عباس میرے پتر گھوڑا میرے خیمے چ لے آؤ آخر ماں ہی نہ آزادار ہو میری سین اپنے پتراں سونیاں پوشاکاں پوائیاں ایک پوشاک تھلے پوائی ایک پوشاک اتے پوائی جڑی اتے پوشاک پوائی اس پوشاک تے قرآن لکھیا ہوا ہائی میری گل ماتمی نہ لے آزادار ہو اس پوشاک تے قرآن لکھیا ہوا آئی تے اون پہ آدھے اما انج پوشاکاں تے نہیں ہوندیاں اما انج تا کفن ہوندے
حسین فرمایا کفن سمجھ کے پا مت مال لاش تے بیٹھ کرے نہ کرے مت من کوئی رومن دے وے نہ دے وے کفن سمجھ کے پا میرا سہنا بچڑا امام علی مقام فرمایا عباس رہوار نو پکڑو اور میرے شہزادیاں نو سوار کراؤ میرا اللہ گواہ ہے علی دیاں دھیاں دھوڑیاں علی دیاں نواں دھوڑیاں ہر بی بی دے دل لئی شہزادے اساں سوار کرائیے کلے آلیا میرا اللہ گواہ ہے سارے تو پہلے دو نکے نکے ہاتھ شہزادیاں دے واگ جا گئے شہزادہ پوچھیا کون ہو سوار کراون والے آ فرمایا مسلم دیاں دھیاں مرحبا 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 مسلم دیاں دھیاں ہے ساڈا بابا ہی دل دل ماریا گیا شہزادے زین چاپ نہیں آئے کوئی سمجھے عزدار قاسم آپ زین چایا اکبر آپ زین چایا اس نے لے کربلا دی نگری ہلی ہے جدو غازی بھائن دے پتر چا کے گھوڑے دی زین چکائے اللہ گواہے سید گھوڑے دی زین چاہے زینب پتھرا نال ماتم کیتا ہے تے منظر کیڑا بڑھے آئے پاڑے شہزادے واپس آئے میری سین فرمایا ایک بار گھوڑے تو لہ آؤ تمہیں سید گھوڑے تو لہ آئے کلیا لیا سین فرمایا اپنی تلوار استاد پیر نال مس کر کے دروازے قاسم سامنے ٹبے تیا میرا اللہ گواہ ہے عباس جنگ دے آخری ٹبے تیا غازی شاگرد فرمایا میں ویدے رویا ہے جی میں آدھا روا اونج لڑدے رویا ہے دو شہزادیاں نے مقابلے چار ظالم سامنے آئے شہزادے آدھے چاچا کے کرا فرمایا ہاتھ اس تلوار ہے انہا تلوار دوار کرنا ہے انہا دوار خطا کرو شہزادیاں وار خطا کیتا سیدہ دے نیزہ کڑو اور زین اچ کھڑے ہو جاؤ شہزادے زین اچ کھڑے ہو گئے سیدہ دے دو ہتھا نال وار کرو شہزادیاں وار کیتا ظالم دے دو حصے ہو گئے غازیہ دے او میں صدقے دس سے پہ لڑ دے ہو او میں قربان میرا اللہ گواہ ہے لڑدے لڑدے اسرار دوویں سید عمر صاحب دے خیمے دے باہر آ گئے عمر صاحب دے خیمے دے باہر آ گئے سیدہ او گل کیتی ہے عباس پگ جا کے آکھا شاباش میرے لائق بچڑے تلوار نال خیمے دیاں تنیاں کٹیاں کٹ کے آ دین باہر آ او زینب دی چادر دا نہ چھاڑ لا باہر آ او زینب جنگلے رلاوے نال مرحبا کدا تبس دے یہاں سید کدا تبس دے یہاں سید کسے غمے جھائے نہ او میں لکھ مریا کا پیچھے بیٹھے ہو یزدار حلقہ ماتم میں عبادت کرنے والے چاچا ہون کے کرا سید دے سامنے جیڑا بھی آوے اس سے حملہ کرو عمر سال پچھلے پاس دوڑیا فوج روا دے تو بچے نہیں پہلا دے 900,000 کٹھا حملہ کرو جس میں نے ویکھنا ہے او دی ہائے نکلنی ہے سید زین تے کھڑے ہو گئے استاد ہون کے کرا 900,000 غازی دیتا ہے ہون کنڈ کر کے یاد آئے اللہ دے او میرے لالا دی جوڑی او میرے پلے ہوئے جوان مرانی او میں نو جو پتھا گئی ہے مرحبا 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 میرا اللہ گواہ ہے ترے ظالم سامنے آئے لڑ دے
سید سامنے آ گئے میرا اللہ گواہ ہے لڑ دے ہوں میں دیکھی جڑا کربلا دا سوار ہے کربلا دا سوار ہاتھ کھڑا کرے جڑا کربلا دا سوار ہے جتنے سوار بیٹھے ہو پر سر تے ماتم دے کرسی دی دعوت ہے لڑ دے سید فوجاں دے ہاتھ وچ پھس گئے میرا اللہ گواہ ہے کوئی تیر مرے گا ہے کوئی نیزہ مرے گا ہے کوئی تلوار مرے گا ہے ایک ظالم سامنے آیا ہے آدھے جنگ پہ کر دے ہو ماں دے خیمے نو آگ لگ گئی ہے سیدہ پیچھے مڑ کے بیٹھا ہے اس حرام زادے نیزہ ماریا ہے قلعے والیا جس اکبر نو ماریا ہی وہ اکبر نو جا نہیں سکیا اکبر دا وزن ڈھیرا جس آن نو ماریا ہے اس نیزے تے جا لے آئے جا کے غازی نو دکھایا ہے غازی نو دکھا کے آتا ہے کوئی بس لگ جائی ہوں لالا غازی تیری بھین دا پڑھا یا دعا بنا دے اسی آخیا اور محمد پڑھنا ہے آخر تک زدار پڑھا بولو میرا اللہ گواہ ہے اس ویلے اور نے پوچھا ہے محمد میں دسا اے کیڑی جائے نہ ماں دا خیمہ دسنا ہے نہ چاچا دسنا ہے نہ حسین دسنا ہے محمد آدھا ہے نو میل باہر آ گیا باہر دا نام آئے آنا دا جے باہر آ گیا میں لہدا پیا او میری ماں نو سلام دے نہیں جلدی کیجیے تصویر پڑھنا ہے اچھا کہ لائے آزادار اور لائے آزادار جتنے آزادار بیٹھے ہو میرا اللہ گواہ ہے حسین جھولی کھولی ہے ایک آن نظر آیا ہے میری سیف میں بھی مولا میرے دو ہیں ایک تے کوئی نہیں حسین رو کے یاد آئے ایک نہیں ملیا میں بہو دچھا ہے ویچ کر بل دے سرد مادام میدان کر ما جدوا ہو گئی عبادت اچھا کرو اپنی عبادت کرو سر تے ہاتھ رکھو حسین سورکھ نشانے